ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَكَمْ مِنْ مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِنْ بَعْدِ أَنْ يَأْذَنَ اللَّهُ لِمَنْ يَشَاءُ وَيَرْضَى. اللہ سبحانہ و تعالی نے اس جہان رنگبود کے اندر بے شمار مخلوقات پیدا فرمائیاں نے. بے شمار مخلوقات وچوں اللہ نے تین مخلوقاں نو صاحب عزت و تکریم بنایا ہے. نمبر 1
انسان، نمبر 2 جن، اور نمبر 3 فرشتے۔ صحیح مسلم دی روایت، سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا راویہ نے، جامع ترمذی کتاب الزہد اندر بھی موجود ہے۔ نبی پاک نے فرمایا، فرشتیاں نو اللہ نے نور تو بنایا، جنہاں نو اللہ نے اگ دی چنگاری تو بنایا، اور انسان دے بارے فرمایا بما وصف لکم، جویں کہ تہاڈے لئی قرآن اندر بیان کر دیتا گیا ہے کہ انسان نو اللہ نے مٹی تو بنایا۔ آج جس مخلوق دا ذکر کرنا ہے وہ نہیں فرشتے۔ فرشتہ اینو عربی دے اندر ملک کہندے نے، میم لام اور چھوٹا کاف۔ لام اتے زبر پڑھیے ایدہ معنی ہوندا ہے فرشتہ، لام دے نیچے زیر پڑھیے ملک، ایدہ معنی ہوندا ہے بادشاہ، اور ملک فرشتے نو کہندے، ایدی جمع ملائک ہے، اور لفظ ملائکہ قرآن پاک اندر تقریباً 73 دفعہ استعمال ہوا ہے۔ مشرکین مکہ یہ عقیدہ رکھتے سن کہ فرشتے اللہ پاک دیاں بیٹیاں نے، معاذ اللہ، اللہ تو لات، منان تو منات، عزیز تو عزا، لات منات اور عزا، یہ 3 اللہ پاک دیاں تیاں سن، معاذ اللہ، انہاں دا نظریہ سے۔ دور حاضر دے اندر بھی اگرچہ کچھ لوگ یہ عقیدہ رکھ دے ہون، لیکن فرشتیاں نو اللہ دے مقابلے دے اندر معبود ضرور سمجھا جاتا ہے۔ اکثر لوگ فرشتیاں کو مدد مانگ دے، اللہ دے نال انہاں نو شریک ٹھہرا دے۔ کئی تعویذات ایسے ویکھن اندر آئے نے کہ انہاں اتے یہ عبارت لکھی ہوندی ہے، یا جبرائیل، یا میکائیل، یا اسرافیل، یا اسرائیل، یعنی فرشتیاں نو بھی لوگ اللہ دا شریک بنا دے۔ اس واسطے ضرورت اس امر دی سی کہ فرشتیاں دی ڈیٹیل انسانیت دے سامنے رکھی جائے، انہاں نو پتہ لگے کہ اے ہے کی نے۔ بس اسے غرض و غایت دے تحت اج دے خطبہ جمعۃ المبارک دا اے عنوان ہے۔ سب تو پہلا
ਤੁਹਾਨੂੰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਇਆ ਜਾਏਗਾ। تو آئیے فرشتیاں دا تعارف سنو کہ فرشتیاں دا تعارف کیے تاکہ تانوں انہاں دی مکمل پہچان ہو جائے۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ سورہ فاطر آیت نمبر 1 فرمایا الحمدللہ فاطر السماوات والارض جاعل الملائکۃ رسلا اولی اجنحۃ مثنی وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء ان اللہ علی کل شیء قدیر۔ فرمایا تمام تعریفاں اللہ واسطے۔ کون اللہ؟ فاطر السماوات والارض، بنان والا آسمان و زمین دا۔ فاتر دا معنی کلا بنانا نہیں ہوندا، بلکہ جڑا بناوے تے بنان تو بعد انہوں سجائے بھی۔ فاطر السماوات والارض، بنان والا آسمان و زمین دا تے سجان والا آسمان و زمین دا۔ جاعل الملائکہ، فرشتیاں نو بنان والا۔ فرشتیاں نو بنان والا کون ہے؟ اللہ بنان والا۔ رسولن، بعد فرشتے اللہ پاک نے پیغام رسا بنائے نے۔ عرش بری تو اللہ دا پیغام زمین تے لے کے آندے نے، جویں جبریل امین نے رسولن اولی اجنحۃ مثنی، بعد فرشتے ہجدے نے، انہاں نو اللہ نے 2 پر عطا کیتے نے۔ وثلاثا، بعد ہجدے نے، انہاں نو اللہ پاک نے 3 پر عطا کیتے نے۔ ورباع، بعد ہجدے نے، انہاں نو اللہ پاک نے 4 پر عطا کیتے نے۔ یزید فی الخلق ما یشاء، اللہ اپنی تخلیق اندر جنہ چاہتا ہے اضافہ بھی کردا ہے، یعنی کئیاں فرشتیاں نو اللہ نے 4 تو زیادہ پر بھی عطا فرمائے نے۔ حدیث پاک صحیح البخاری اندر کتاب التفسیر اندر راوی دا نام حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا میں جبریل امین نو اپنی زندگی اندر 2 دفعہ اصلی حالت اندر ویکھیا ہے۔ ایک دفعہ میں جبریل امین نو ویکھیا، میں آسمان وال نظر پائی، میں نو جبریل امین نظر آئے۔ جبریل امین نے اپنے 2 پر کھولے ہوئے سن۔ نبی پاک فرماتے نے 2 پر جبریل دے اتنے بڑے، ایک پر مشرق اندر، دوسرا پر مغرب اندر۔ زمین و آسمان دا خلا سارا بھریا پیا دے 2 پراں دے نال۔
تے جبریل عرضہ کردے نے محبوب ہجے 2 پر میں کھولے نے، اللہ پاک نے مینوں انج دے 600 پر عطا کیتے نے۔ یہ تے ہجے 2 نے، ایک روایت میں 700 پروں کا ذکر آتا ہے، جبریل امین دے 600 یا 700 پر تے 2 پر ایڈے وڈے کہ ایک مشرق اندر تے دوجا مغرب اندر۔ اللہ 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 توجہ کرنا ذرا، غور کر دے جانا۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، خالق کائنات فرما دینے وَكَمْ مِن مَلَكٍ، سورہ النجم آیت نمبر 26 اور 27، فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لا تغنی شفاعتهم شیئا الا من بعد ان یأذن اللہ لمن یشاء ویرضی ان الذین لا یؤمنون بالآخرہ لیسمون الملائکۃ تسمیۃ الانثی۔ سورہ نجم اندر فرمایا وَكَمْ مِن مَلَكٍ، کنے فرشتے نے آسمان اندر، کنے کو نے تعداد کنی فرشتیاں دی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، سلسلہ حدیث صحیحہ دی روایت ہے، راوی دا نام حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ بیان کر دینے، نبی پاک نے فرمایا سنو کائنات دے لوگوں، میرے صحابہ سنو، ارانی ما لا ترون و اسمعو ما لا تسمعون، میں او ویکھنا جو تسی نہیں ویکھ دے، میں او سننا جو تسی نہیں سن دے۔ اتت السماء اتت السماء لہا خلق لہا، فرمایا آسمان چر چر کر دے، آسمان اندر چرچراہٹ، آسمان اندر چر چر دی آواز آندی ہے، جویں کسے چھت تے وزن ڈال دیتا جائے تے نیچے کھڑے بندیاں نو چر چر دی آواز آندی ہے۔ فرمایا آسمان تے فرشتے اتنے نے، فرشتیاں دے بدن نال، فرشتیاں دے بوجھ نال، فرشتیاں دی جناب حجم نال آسمان چر چر کر دے، ایدے تو چرچراہٹ دی آواز آندی ہے۔ لیکن فرمایا اینے فرشتے نے 7 آسماناں تے ایک بلشت زمین بھی خالی نہیں، جس بلشت زمین تے کوئی فرشتہ اللہ دے گے سجدے وچ نہ ڈگیا ہویا ہووے۔ آسمان پہلا بھریا پیا ہے، آسمان دوجا بھریا پیا ہے، آسمان تیجا بھریا پیا ہے، آسمان چوتھا بھریا پیا ہے، آسمان پنجواں چھواں ستواں بھریا پیا ہے۔ 7ویں آسمان تے ایک اور اللہ دا کھارے، جویں خانہ کعبہ بیت اللہ بندیاں واسطے، ایویں 7ویں آسمان تے اللہ دا ایک گھارے فرشتیاں واسطے، اے دا نام بیت العتیق ہے، او دا نام بیت المعمور ہے۔ اے دا طواف انسان کر دینے، او دا طواف فرشتے کر دینے، روزانہ 70,000 فرشتہ داخل ہوندہ ہے بیت المعمور اندر، اللہ دیاں حمداں کردہ ہے، ثناواں کردہ ہے، تعریفات کردہ ہے، تکبیرات کردہ ہے، تحلیلات کردہ ہے، اور فرمایا اس 70,000 فرشتے دے وچوں جڑا فرشتہ ایک باری بیت المعمور چوں باہر نکل آندا ہے، قیامت تک دوبارہ اندر جان دیو دی واری نہیں آندی۔ اتنے فرشتے نے 70,000 روزانہ۔
آسمان تے کوئی تھان ہی ویلی نہیں جتھے فرشتہ سجدے چ نہ ڈگیا ہوئے. اسی 5 نمازاں پڑھ کے اللہ تے احسان چاڑھنے معاذ اللہ بھی اسی بڑی تیری عبادت کر لیں. عبادت میں ہماری کیا حیثیت ہے؟ فرشتے اللہ دی عبادت اندر لگے نے. اسی تے روٹی کھانے ہاں، پانی پینے ہاں، بھوک لگے روٹی کھا لینے ہاں، انہوں نے بھوک لگے وہ سبحان اللہ کہہ چھڑ دے. اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا. حضرات تیزی وقار فرشتیاں دی تعداد ان گنت بے شمار لا حد تے لا حساب. اللہ پاک دے فرشتے نے تے تعداد رب جاندا ہے انہاں دی کنی کوئے. اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار فرشتیاں دے نام کنے نے. اللہ اللہ 12 فرشتیاں دے نام قرآن و حدیث اندر بیان ہوئے نے. 12 فرشتے جنہ دے ناماں دا ذکر قرآن اندر آندا ہے یا حدیث پاک اندر آندا ہے. سب تو پہلا فرشتہ جیدہ نام جبریل امین ہے. اللہ پاک فرماتے نے سورۃ البقرہ آیت نمبر 98 فرمایا اللہ پاک نے کل من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین. اللہ اللہ توجہ کرنا دراؤ. ایک فرشتے دا نام جبریل امین جبریل یا جبرائیل. اللہ اللہ توجہ کرنا دراؤ. جڑے یہودی لوگ نے نا وہ جبریل امین نو اپنا دشمن سمجھتے نے. کہندے نے ساڈا بڑا بڑا دشمن ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے تشریف لے کے آئے. اللہ دے پیغمبر دے کول حضرت عبداللہ بن سلام آئے. ہجے مسلمان نہیں سن ہوئے بعد اندر ہوئے. آ کے کہندے نے تسی اللہ دے نبی ہو؟ فرمایا ہاں میں اللہ دا نبی ہاں. اچھا میں تواڈے کولوں چند ایسے سوال کرنا وا جنہ دا جواب نبیاں تو علاوہ کوئی نہیں دے سکدا. فرمایا کرو سوال. انہیں نبی پاک نو سوال کیتے نہیں. میرے پیغمبر کچھ دیر واسطے خاموش رہنے. تھوڑی دیر تو بعد اللہ دے پیغمبر فرماتے نے ہونے ہونے میرے کول جبریل امین آئے نے. انہاں آ کے مینوں دسیا ہے. جدو جبریل دا نام آیا عبداللہ بن سلام حیران ہو گئے چونک گئے. کہنے لگے یہ جبریل تے ہوئی جڑا ساڈا بڑا وڈا دشمن ہے. یہ تے بڑا وڈا ساڈا دشمن ہے. نبی پاک نے فرمایا کیویں تواڈا دشمن ہے؟ انہیں تواڈے نال کیڑیاں دشمنیاں کیتیاں نے؟ کہندا جی ساڈے وڈیاں تے عذاب ہی لے کے آندا رہیا ہے. ساڈے وڈیاں تے جدوں بھی عذاب آندا سی نا جبریل عذاب لے کے آندا سی. کئی ایسیاں قوماں تے عذاب جبریل لے کے آئے اللہ دی طرفوں. اللہ اللہ میں قربان جاواں. فرمایا نہیں نہیں جبریل کسے دا دشمن نہیں ہو سکدا. تے جڑا جبریل نو اپنا دشمن سمجھدا ہے وہ سمجھ لوے اج نے جبریل نال دشمنی کیتی انہیں رب جلیل نال دشمنی کیتی ہے. اللہ اللہ میں قربان جاواں. حضرات ذی وقار دوسرے فرشتے دا نام میکائیل ہے. اللہ اللہ میں قربان جاواں. حضرات جویں قرآن پاک دی اس آیت اندر پہلا نام جبریل دا آیا دوسرا نام میکائیل دا آیا. حضرت سعد رضی اللہ تعالیٰ بیان کر دینے میدان بدر اندر نبی پاک علیہ السلام دے سجے پاسے ایک چٹے رنگ دا لباس پہن کے بندہ آیا. ایک کھبے پاسے سفید رنگ دا لباس پہن کے بندہ آیا. اللہ دے پیغمبر دے نال نالے بھی کافران نہ لڑ دے رہے. یہ دو بندے کون نے؟ ایک دا نام جبریل ہے
دوسرے دا نام میکائیل ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دن نام نبی پاک نے جبریل امین نو پوچھیا، جبریل اے میکائیل نو میں کدی ہسدیاں نہیں ویکھیا، جدوں ویکھیا میکائیل بڑے افسردہ حالت اندر ہوندے نے، میکائیل کدی مسکراندے مینوں نظر نہیں آئے۔ تے نبی پاک سلسلہ حدیث صحیحہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اگے جبریل عرض کردے نے، محبوب جدوں دی اللہ پاک نے جہنم بنائی ہے ادوں دا میکائیل نے مسکرانا ہی چھڈ دیتا ہے۔ میکائیل نو اتنا ڈر لگدا ہے جہنم تو، اللہ دے فرشتے نو لگدا ہے، سانو نہیں لگدا، زانی نو نہیں لگدا، بدکار نو نہیں لگدا، بے حیا نو نہیں لگدا، مشرک نو ڈر نہیں لگدا، بدعتی نو ڈر نہیں لگدا، رب نال نناب نہ شکریاں کرن والے نو نہیں لگدا، اللہ نال شرک کرن والے نو ڈر نہیں لگدا۔ میکائیل اللہ پاک تو ڈر دے پینے، اللہ سانو بھی اپنے دل اندر اپنے مالک دا ڈر پیدا کرم دی توفیق عطا فرمائے۔ ڈریا کر اپنے مالک دی پکڑ کولوں، ڈریا کر خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رلانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ۔ اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَمْ مِنْ مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِنْ بَعْدِ أَنْ يَأْذَنَ اللَّهُ لِمَنْ يَشَاءُ وَيَرْضَى۔ اللہ اللہ توجہ کرنا غدرات ذی وقار، لہذا ایک فرشتے کا نام آپ کو معلوم ہوا جبرائیل، اور دوسرے کا نام میکائیل، تیسرے فرشتے دا نام اسرافیل۔ اسرافیل بھی ایک فرشتہ ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو بھی رات دے وقت بیدار ہویا کر دے، اللہ دے پیغمبر رات دا قیام فرمایا کر دے، تے نبی پاک کے دعا پڑھیا کر دے، کیڑی؟ اللہم رب جبرائیل و میکائیل و اسرافیل، یعنی اللہ دے پیغمبر نے خود ایک فرشتے دا نام دسیا ہے جہدا نام اسرافیل ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دا بیان ہے، ایک دن نبی پاک علیہ السلام میں فرمان لگے، علی میدان احد اندر ایک فرشتہ تیرے نال سی، ایک فرشتہ ابو بکر صدیق دے نال سی۔ اللہ اللہ میں آج لوگ گلاں کر دینے، تانے تے پتہ نہیں کی کچھ کر دینے، صدیق انج سی، صدیق انج سی، اور صدیق دا رتبہ تے ایڈا بلند ہے کہ نبی بھی صدیق دے نالے، جبریل بھی صدیق دے نالے، عرش والا رب جلیل بھی صدیق دے نالے۔ فرمایا کہ فرشتہ علی المرتضیٰ دے نال، اللہ اللہ تے دوجا فرشتہ
سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اللہ وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار، وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار، پیغمبر کا ہم نوا ہے صدیق یار غار، نبیوں کے بعد اعلیٰ جس کو مقام ملا، نبیوں کے بعد اعلیٰ جس کو مقام ملا، نبیوں کے بعد اعلیٰ جس کو مقام ملا، نبوت کا وہ گواہ ہے صدیق یار غار، پیغمبر کا ہم نوا ہے صدیق یار غار۔ اللہ اللہ توجہ کرنا، کندھے صدیق کے ہیں کندھوں پہ کملی والا، کندھے صدیق کے ہیں کندھوں پہ کملی والا، کندھے صدیق کے ہیں کندھوں پہ کملی والا، پیغمبر کا خیر خواہ ہے صدیق یار غار، آقا کا خیر خواہ ہے صدیق یار غار۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، اور نبی پاک نے فرمایا علی ایک فرشتہ تیرے نال، ایک فرشتہ ابو بکر صدیق نال، تے ایک تیجا بڑا وڈا فرشتہ خود اندر آیا ہویا سی، او دا نام اسرافیل سی، بہت بڑا فرشتہ سی۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا، تیناں فرشتیاں دے نام تانوں معلوم ہو گئے، ہن چوتھے فرشتے دا نام ملک الموت، ملک الموت، جنوں عام طور تے اسرائیل بھی کیا جاندا ہے، لیکن اسرائیل مینوں نام نہ کتے نظر نہیں آیا، قرآن پاک چو بھی کتے نام اسرائیل نہیں آیا، نہ ہی کسی صحیح حدیث اندر لکھیا مینوں نظر آیا اسرائیل۔ معروف ہے اصل ان کا نام ملک الموت رکھا ہے اللہ پاک نے، حدیث میں بھی ذکر ملک الموت کا ہی آتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، دو اور فرشتیاں دے نام قرآن پاک اندر نے، اللہ فرماتے نے وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت، ہاروت بھی ایک فرشتے دا نام، ماروت دوجے فرشتے دا نام، دو اور فرشتیاں دے نام قرآن پاک اندر آندے نے۔ اللہ فرماندے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون، ایک دا نام کرام، ایک دا نام کاتبین، یہ بھی دو فرشتیاں دا ذکر قرآن پاک اندر آندا ہے، دو اور فرشتیاں دا ذکر حدیث پاک اندر آندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کسی بندے نو قبر اندر دفن کر دیتا جاندا ہے گندا بندہ، فجاءتہ ملکانی اسودانی ازرقانی یقال لأحدہم المنکر والآخر نکیر، انہاں وچوں ایک دا نام منکر ہوندا ہے، دوسرے دا نام نکیر ہوندا ہے، لہذا اور دو فرشتیاں دے ناماں دا پتہ لگ گیا، ایک دا نام منکر ہے، ایک دا نام نکیر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، ایک اور فرشتے دا نام قرآن پاک اندر آیا ہے، فرمایا بنادو یا مالک لیقض علینا ربک، مالک بھی ایک فرشتے دا نام ہے جدی ڈیوٹی اللہ پاک نے جہنم تے لگائی ہوئی ہے، او دا نام مالک ہے۔ ایک فرشتہ وہ دی ڈیوٹی اللہ پاک نے جنت لگائی ہوئی ہے، وہ دا نام رضوان ہے، رضوان ہے۔ اللہ اللہ اے کدی کدی نہ غلطی وچ اسی کہہ جانے ہاں کہ جہنمی فرشتے آ گئے، معاذ اللہ، فرشتے جہنمی نہیں ہوندے، جہنم پر ڈیوٹیاں لگائی گئی ہیں۔ ہم ایسے کہہ سکتے ہیں یہ فرشتہ جس کو جہنم پر مقرر کیا گیا ہے، ایسے نہیں کہنا چاہیے یہ جہنمی فرشتے آ گئے، معاذ اللہ،
अल्लाह फरिश्ते कितों जन्मी हो गए, वो तो गुनाह ही नहीं कर दे। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात ते जी वकार गौर कर दे जाना दराव। ये टोटल 12 फरिश्ते ने जिन्हां दा नाम कुरान हदीस विच मिलिया है, मैं तुहाडे सामने जिक्र कर दिता है। अल्लाह अल्लाह तवज्जो करना गदरात ते जी वकार। हुण फरिश्तियां दे जिस्म दी गल करिए, फरिश्तियां दी ताकत दी गल करिए, फरिश्तियां दी फुर्ती ते तेजी दी गल करिए। वजूद किड्डे किड्डे बड़े ने फरिश्तियां दे, जिवें मैं तुहानू पहले जिक्र कर दिता है कि जिबरील दे अजे 2 पर सन ते मशरिक मगरब अंदर 600 पर होण ते किड्डा वड्डा वजूद होएगा जिबरील अमीन दा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। और अल्लाह पाक ने जिवें नबी पाक ने आखिया इसराफील बहुत बड़ा फरिश्ता है, एदा मतलब दे फरिश्तियां दे वजूद भी अल्लाह पाक ने बड़े बड़े बनाए ने। और अल्लाह पाक ने ताकत कितनी अता फरमाई है। कुरान पाक अंदर आंदा है हजरत लूत सलाम दी कौम बदकारियां करन वाली, बेहयाइयां करन वाली, गंदी कौम, बुराइयां विच मुब्तला रहन वाली कौम है। अल्लाह पाक ने ना ते अपना अज़ाब नाज़िल फरमाया। किन्ने को बंदे सन? 4 बस्तियां सन कौमे लूत दियां, 4 बस्तियां। सिर्फ मर्द मर्द तकरीबन 4 लाख दी तादाद अंदर सन। मर्द 4 लाख सन। औरतां भी विचे पा लो, उन्हां दे डंगर भी विच पा लो, उन्हां दियां ज़मीनां भी विच रख लो, उन्हां दे मकानात भी विच रख लो। 4 बस्तियां, 4 लाख बंदियां दी तादाद, औरतां ते विच जानवर ते विच सारे मकानात ने। अल्लाह पाक नू जिबरील अमीन ने कलाया। कुरान कहंदा फजाअलना आलियाहा साफिलाहा। अल्लाह पाक ने जिबरील नू कलाया है ते जिबरील ने सारियां 4 दियां 4 बस्तियां इको पर उत्ते तां चुक लईयां ने। सिर्फ एक पर ते जिबरील ने जो सारियां बस्तियां खग लईयां, इंज एक पर ते चुक के जिबरील उत्ते ले गया। हत्ता के मुफस्सिरीन ने लिखा इतना बुलंद ले गया कि पहले आसमान के फरिश्तों ने जानवरों की आवाजें सुनी, इतना बुलंद लेकर गया फरिश्ता, और मर्दों के चीखने की आवाजें पहले आसमान से जा टकराई। एडा ताकतवर फरिश्ता अल्लाह पाक ने इन्नियां तेजियां फरिश्तियां नू अता कीतियां ने। और मुफस्सिरीन ने लिखा है अगर जिस कौल में थोड़ा कलाम है लेकिन तेजी का पता चलता है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे बरगुज़ीदा पैगंबर भरा खूह विच सुटन लगे ने। इधरों भरावां ने खूह विच सुट दिता, उधरों अल्लाह पाक ने जिबरील नू हुक्म दे दिता, जिबरील मेरा नबी खूह दे विच नहीं डिगना चाहिदा। ते जिबरील ने आके जनाब हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे नीचे पर बिछा दिते। अल्लाह अल्लाह जिबरील उदों किथे सन? मुफस्सिरीन लिखदे ने कि जिबरील उदों 7वें आसमान ते सन। 7वें आसमान तो जिबरील अमीन दौड़े हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे खूह विच गिरन तो पहला पहला जिबरील अमीन पहुंच गए ने। अल्लाह पाक ने एडियां तेजियां उन्हां नू अता कीतियां, एडियां फुर्तियां अल्लाह पाक ने उन्हां नू अता कीतियां। अल्लाह पाक ने इन्नियां ताकतां उन्हां नू अता कीतियां। लेकिन फैसलाबादिया जिहड़ी गल मैं तैनूं दसना चाहना वा ओह गल वे इन्नियां ताकत ने, इन्नियां फुर्तियां ने, एडे एडे वड्डे ने, लेकिन फिर भी अल्लाह दी नाफरमानी नहीं करते, फिर भी अल्लाह पाक को डरते रहते ने। असी किड्डे को बंदे हाँ, साडी किन्नी को वसीयत है, असी जिना कीती जाने, असी बदकारियां कीती जाने, असी जनाब बदफेलियां कीती जाने, असी शिरक कीती जाने, असी बिदत कीती जाने। वो कई इंज दे बदबख्त भी ने इंसान जेड़े लोकां नू अपने अगे सजदा पे
کرواندے نے اوہ جے کمڑے تے بے وقوف لوگ نے جڑے بندیاں اگے جھکدے پھردے نے اے کچھ دن پہلے جی ایک نکے پیر دا رولا پہ گیا وہ نکا جا منڈا ہے جڑا ہجے چج نال بالغ بھی نہیں ہویا او دے اگے لوگ سجدے پہ کردے نے تے ڈگدے پھردے نے اے کڈی پاگل قوم ہے بندے کڈے پاگل ہو جاندے نے او انسان جڑا 2 بری 24 گھنٹیاں چ واش روم نہ جائے او دا نہیں سردا او دے اگے جھکنا ہے تینوں شرم نہیں آندی او جنوں حاجت آ جائے او جڑا اپنی حاجت روک نہیں سکدا تو او دی سامنے او دیکھنو اپنی حاجتاں رکھدا پھرنا ہے انج نہ کریا کر رب کول منگیا کر سجدہ رب اگے کریا کر سجدہ حرام لوگو دین رب دے ماں سوا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے نحن اقرب الیہ من قبل الورید نحن اقرب الیہ من قبل الورید پلا دس خیوں سر اب تھی کیڑا تیرے قریبے پتھراں تے چل دی کیڑی کیڑی پتھراں تے چل دی کیڑی تھم کے او سن رہا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے اللہ اللہ ما قدر اللہ حق قدری بندوں نے اللہ کی قدر کو پہچانا ہی نہیں اینا کمڑیاں نو پتہ ہی نہیں کہ رب دی شان کڈی اونچی ہے حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابن عباس فرماندے نے اللہ دے نبی دے ایک صحابی بیان کیتا اسی نبی پاک دی مجلس اندر بیٹھے ہاں اچانک ایک آسمان تنج کر کے جنج شولا نہیں اڑدا انج کوئی شولا اڑیا ستارہ ٹوٹیا ہے نبی کو دے وال ویکھ کے فرماندے نے صحابیو ایدا تسی کی مانا لیندے جدو انج ہوندا ہے تے کی ہوندا ہے محبوبہ سی تے سمجھنے کسے وڈے بندے دی ولادت ہوئی ہے جڑا وڈا ہو کہ بڑا بڑا کو بندہ بنے گا یا کسے وڈے بندے دی موت واقعی ہوئی ہے تائیں ستارہ ٹوٹیا ہے فرمایا کسے دے مرم تے جمن والے دا کوئی تعلق نہیں محبوبہ پھر انج کیوں ہوندا ہے ہن سنیا جدرا میرے مالک الملک دی عظمت آقا فرماندے نے 7ویں آسمان تو تی اللہ پاک دارش پاک نا اللہ پاک درش نو 4 فرشتیاں چکیا ہویا ہے وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَةٌ آج 4 فرشتیاں اللہ پاک درش نو چکیا ہے لیکن قیامت والے دن 8 فرشتیاں اللہ پاک درش نو چکیا گیا کوئے گا آقا فرماندے نے اللہ رب العزت جدو کسی گل دا فیصلہ فرماندے نے نا تو وہ جنہ فرشتیاں نے اللہ پاک دارش چکیا ہے وہ سن کے تے اللہ دی حمد پکارن لگ جاندے نے وَيَحْمِلُونَ الْعَرْشَ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ اللہ دیاں تسبیحاں بیان کر دے نے وہ 4 فرشتے انہاں 4 فرشتیاں دی آواز 7ویں آسمان دے فرشتیاں تک پہنچ دیئے 7ویں آسمان دے فرشتے بھی نال اللہ دیاں حمداں کر لگ جاندے نے 7ویں فرشتیاں دی آواز 6ویں جناب آسمان دے فرشتیاں تک آن دیئے وہ بھی اللہ دیاں حمداں پکار لگ جاندے نے 6ٹے آسمان دی آواز 5ویں آسمان تے آن دیئے وہ بھی تسبیحاں پکار لگ جاندے نے 5ویں دی آواز 4تھے آسمان تے آن دیئے 4تھیاں دی جناب 3جے آسمان تے آن دیئے 3جیاں دی آواز 2جے آسمان تے آن دیئے 2جیاں دی آواز پہلے آسمان تے آن دیئے حتیٰ کہ 7واں آسمان اللہ دیاں کبریائیاں نڑ گونجن لگ جاندے نے اللہ دیاں حمداں نڑ گونجن لگ جاندے نے اللہ اللہ میں قربان جاواں
اور پہلے آسمان تے ایک مقام ہے جنوں حنان کیا جاندا ہے۔ حنان حنان وہ جگہ ہے جتھے بہ کے فرشتے ڈسکس کردے نے اللہ پاک نے کیڑا فیصلہ فرمایا ہے، اللہ پاک نے کیڑا حکم صادر فرما دیتا ہے، نالے اللہ دیاں حمداں کردے نے، نالے حنان مقام تے بیٹھ کے آپس اندر اس گل دی ڈسکس کردے نے۔ تے جدوں آسمان گونجن لگ جاندا اللہ دیاں تسبیحاں نال، ادو شیاطین تے جن پہلے آسمان تک جاندے نے، پہلے آسمان نال کان لا کے حنان تے ہون والیاں گلاں سنن دی کوشش کردے نے تاکہ آ کے اپنے جادوگراں نوں دسن اللہ نے کیڑا فیصلہ کیتا ہے۔ تے جدوں آسمان والو چڑھنا چاہندے نے ادو فرشتے انہاں دے مگر اگ لے کے نسدے نے۔ فرشتہ جدوں انج کر کے اگ دا انگارا سٹدا ہے او سانو نظر آندا ہے۔ کدی ویکھیا ہوئے گا نا رات نو آسمان تو ایک انگارا ادھر ادھر جا رہا ہوندا ہے، نبی پاک فرماندے نے اصل وچ معاملہ انج بندا ہے اے میرے رب دی عظمت ہے، اے میرے مالک دی شان ہے۔ اور مفسرین فرماتے ہیں اللہ پاک جب فرشتے کو جبریل امین کو اپنے پاس بلاتے ہیں کوئی حکم دینے کے لیے، جبریل امین دے 600 پر کمبن لگ جاندے نے، جبریل امین دے 700 پر کمبن لگ جاندے نے کہ میں خالق و مالک القدوس ذات العزہ مالک القدوس دی بارگاہ دے اندر جا رہا ہاں۔ اللہ پاک دی بارگاہ دے وچ مینوں پتہ نہیں کس واسطے بلایا جا رہا ہے، ایڈا وڈا فرشتہ بھی کمبن لگ جاندا ہے، نکا جا بندہ گناہ کرن تو باز نہیں آندا۔ ما قدر اللہ حق قدری، اسی تے اللہ دی قدر نو پچھانے ہی کوئی نہیں۔ ہائے ہائے اللہ اللہ توجہ کرنا حضرات دے زی وقار غور کر دے جانا دراؤ۔ حضرات دے زی وقار اللہ پاک نے ڈیاں طاقتاں دتیاں لیکن طاقتاں دے باوجود کدی کوئی فرشتہ اللہ پاک دے سامنے نہ شکری دا تے نہ فرمانی دا سوچ بھی نہیں سکدا۔ اللہ پاک فرما دے نے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرمایا کدی فرشتیاں نے ساڈے حکم دی نافرمانی کیتی کوئی نہیں، انہاں وچ اتنی جرت ہی کوئی نہیں کو نافرمانیاں کر لین۔ اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار ہن فرشتیاں دیاں ڈیوٹیاں تے غور کرو۔ اللہ پاک نے کیڑے کیڑے فرشتے دیاں ڈیوٹیاں کتے کتے لگائیاں۔ جبریل امین دی ڈیوٹی اللہ پاک نے پیغام رسائی تے لگائی، جبریل آسمان تو نبیاں تے پیغام لے کے آمدے نے، اسرافیل دیا تندر کرنا ہے۔ اللہ پاک درش دے نال لگے ہوئے نے، جدن اللہ پاک حکم دے دین گے نا او دے اندر پھونک مار دین گے، ساری زمین تے قیامت برپا ہو جائے گی۔ اللہ اللہ میں قربان جاواں۔ منکر تے نکیر دیاں ڈیوٹیاں اللہ پاک نے قبراں وچ لگائیاں نے، عالم قبور اندر انساناں دے حساب و کتاب لیندے پینے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ کرام تے کاتبین دیاں ڈیوٹیاں اللہ پاک نے ساڈے کندیاں تے لگا دتیاں نے، اے ساڈیاں نیکیاں والی ڈیری تیار پہ کر دینے، ساڈیاں بدیاں والی ڈیری تیار پہ کر دینے۔ اللہ اللہ میں قربان جاواں۔ مالک دی ڈیوٹی اللہ پاک نے جہنم تے لگائی ہے، رضوان دی ڈیوٹی اللہ پاک نے جنت تے لگا دیتی ہے۔ اسی طرح حضرات دی وقار ملک الموت جڑے نے انہاں دیاں ڈیوٹیاں اللہ پاک نے روحاں قبض کرم تے لگائیاں اور روحاں قبض پہ کر دینے۔ ایک فرشتے دی ڈیوٹی اللہ پاک نے پہاڑاں تے لگائی ہے، پہاڑاں دا نظام اللہ پاک نے دیتے ڈیوٹی ایک فرشتے دی لگائی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ایک دن ایک فرشتے نے مینوں سلام آکھیا، السلام علیکم، میں دے سلام دا جواب دیتا۔ مینوں عرض کردہ محبوب اللہ پاک نے مینوں فرشتے نوں پہاڑاں تے مقرر کیتا ہے، میں پہاڑاں دا فرشتہ ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں۔ ایک فرشتے دی ڈیوٹی اللہ پاک
پاک نے بادلاں تے لگائی ہے. نبی پاک فرماندے نے اللہ نے اس فرشتے نے ایک اگ دی تلوار عطا کیتی ہے. اگ دی تلوار اس فرشتے دے کول ہے. وہ اگ دی تلوار انج کر کے چلاندا ہے پہاڑاں جناب اے جناب بادلاں دے اندر. یہ مختلف ڈیوٹیاں اللہ پاک نے لگا دیتیاں فرشتیاں دیاں. لیکن ادا مطلب نہیں کہ بس اینیاں ڈیوٹیاں نے. نا بڑیاں بڑیاں ڈیوٹیاں اللہ پاک نے لگائیاں نے. کئی فرشتے صرف اللہ پاک نے ثواب تے بنائے نے. اس زمین تے اتر دے نے بندیاں دیاں حفاظتاں کر دے نے. کدی کدی انج لگدا ہے بندہ مر جائے گا لیکن وہ بچ جاندا ہے. اللہ آسمان تو فرشتے کلا کے بھی اپنے بندیاں دیاں مدداں کردا ہے. اللہ میں قربان جاواں کدی کدی کوئی فرشتے انسانی شکل اندر بھی انسان دی وعد و نصیحت واسطے آ جاندے نے. جویں کہ حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے پہلے ملک الموت اصلی شکل اندر آیا کردے سن. اللہ میں قربان جاواں جویں حضرت موسیٰ علیہ السلام کو آئے آ کے کہنے لگے جی موت والا وعدہ قریب آ گیا ہے تہاڈی زندگی مک گئی ہے نا. حضرت موسیٰ نے تھپڑ ماریا وہ دی اکھ نکل گئی. جا کے اللہ پاک دی بارگاہ درد کر دینے اللہ سونیا تہاڈا نبی تے گل ہی موت والی سننا نہیں چاہندا. فرمایا جا کے موسیٰ پیغمبر نو کہہ دیو بیل دی کانڈ تیاں تے رکھ دے وے جنہیں بال نیچی آ جان انہیں سال زندگی. اللہ سونیا میں جو بیل دی کانڈ تیات رکھاں نیچے جنہیں بال آ جان انہیں سال زندگی تے جدوں سال مک جان گے پھر کی ہوئے گا. فرمایا کلو نفس ذائقۃ الموت پھر بھی مرنا ہے پھر بھی دنیا تو جانا ہے کسی نے نہیں رہنا. ورنہ تپ رہنی نہ چھاں بندیا نہ تپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نا ماں بندیا. ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا. نہ تپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نا ماں بندیا. اج مٹی پیراں تھلے گئے کل مٹی ہیٹھاں تو ہونا. او جد پتا کہ سب نے ٹر جانا پھر کا دے لئی رونا دونا. اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا. ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا. نہ تپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا. اللہ میں قربان جاواں حضرات دی وقار نبی پاک نے فرمایا ہے بنی اسرائیل اندر کئی بندے جدے سن او اللہ دے نبی بھی نہیں سن ہوندے پیغمبر بھی نہیں سن ہوندے رسول بھی نہیں سن ہوندے لیکن پھر بھی فرشتے انہاں دے کول آ جایا کردے سن انہاں نال گلاں باتاں کر لیا کردے سن. اللہ میں قربان جاواں ایک دن نبی پاک علیہ السلام تشریف فرما ایک بندہ نبی پاک دے سامنے آ کے بیٹھ گیا ہے میرے پیغمبر کو سوال کردا ہے اللہ دے نبی دا جواب دیندے نے. جدو نبی پاک جواب دے دیندے نے وہ کہندا جی تسی صحیح جواب دیتا ہے. صحابہ بڑے پریشان نے پھر سوال کردا ہے پھر آپ جواب دیندے نے پھر کہندا ہے تسی بالکل صحیح جواب دیتا ہے. اٹھ کے چلا گیا. صحابہ عرض کردے نے محبوب عجیب بندہ ہے سوال بھی آپ کردا ہے جواب تسی دیندے ہو تے کہندا بالکل صحیح جواب ہے. اے دا مطلب ہے کہ جواب دا انہوں پہلے ہی پتہ ہے جڑا انج جو کہندا پیا ہے. فرمایا ہاں انہوں سارے جواباں دا پتہ ہے. محبوبہ کون سی؟ فرمایا ہے جبریل امین سی. یہ جبریل امین سی. جبریل آیا سی تانوں تہاڈا دین سکھاؤن واسطے تانوں دسن واسطے آیا سی. میں جبریل ہاں میری زبان چو نکلی گل شریعت نہیں بندی. شریعت ادوں بندی ہے جدوں آمنہ دے در یتیم دی زبان چو گل نکلے. اللہ میں قربان جاواں حضرات
जी वकार कई फरिश्तियां दियां ड्यूटियां अल्लाह पाक ने लगाइयां ने इंसान दी सलाह वास्ते भी आ जाते ने वादो नसीहत वास्ते भी आ जाते ने ए लाहौर दे अंदर एक इलाका इछरा मौलाना अतीकुल्ला उमर साहब फरमाते ने इछरे दे इलाके दी एक मस्जिद दे अंदर नमाज मगरब तो बाद एक बुजुर्ग नमाज मगरब आके पढ़ी चिट्टी दाढ़ी नूरानी चेहरा खूबसूरत चेहरा हर बंदे दी नजर उहदे चेहरे ते जांदी पई है इंज लगदा है कोई मुसाफिर बंदा कदी किसी ने इत्थे वेखिया कोई नहीं लेकिन सफर दे आसार कोई नहीं समान कोई नहीं ओदे कोल सफर दा कोई सफर दे ओदे ते थकावट तक नजर नहीं आंदी पई समझिया गया शायद को मेहमान है सफीर रात रहन वाला है एक जनाब बंदा गया बुजुर्गो मैं खाना लेके आवां तुहाडे वास्ते सारे चले गए 4-5 बंदे बैठे वो भी बैठा एक नेड़े जी मैं खाना लेके आवां तुहाडे वास्ते जी लै आओ खाना पर शर्त वे मैं हराम नहीं खांदा मैं हलाल खाना खाना वा जो बंदा मुस्कुरा के कहंदा बाबा जी मेरी ते कमाई बिल्कुल हलाल दी कमाई है मैं जिमीदार हाँ जिमीदारे दी कमाई ते हलाल दी कमाई है ना असी कदी किसे ते जुल्म नहीं कीता अच्छा एक गल ते दसना कदी इंज होया होवे कि जब मैं तेरी जमीन नूं पानी दा वक्त होवे पानी किसी ने जमीन नूं लगाया होवे तू लगाया होवे या तेरे नौकर ने ते टाइम मुक गया होवे पानी दा अगले बंदे दी जमीन दा टाइम दा पानी दा वक्त आ गया होवे ते तेरे नौकर ने देर कर दी होवे पानी अगले बंदे नूं देण वास्ते ज़ाहिर देर करेगा उन्ना पानी ओदा हक तेरी जमीन नूं लगेगा क्या कदी इंज होया है गारंटी देना है कि जिंदगी च कदी इंज नहीं होया वो कहंदा जी एडी छोटी गल दी ते गारंटी मैं नहीं दे सकदा वो कहंदा जे तू गारंटी नहीं दे सकदा मैं तेरा खाना नहीं खा सकदा मैं तेरी रोटी नहीं खा सकदा एक डॉक्टर साहब कोल बैठे हो नेड़े हो गए मैं फिर खाना लेके आवां जी मैं ते लोकां नूं बचाण दा काम करना वा मेरा हराम दा लुकमा भी कोई नहीं अच्छा एक गल दसो ना कदी इंज होया है किसी बंदे दे बारे तुहानूं वेखण तो लग जाए बड़ा माड़ा है ये बड़ा कमजोर है इहदे कोल दवाई दे पैसे भी नहीं होणगे इहदे कोल फीस दे पैसे भी नहीं होणगे लेकिन फिर भी तुसीं उहदे कोलों फीस भी लई होवे ते दवाई दे पैसे भी लए होवण कोई याद है तुहानूं गारंटी दे सकदे इस गल दी वो कहंदा जी एडी छोटी गल दी ते गारंटी मैं नहीं दे सकदा कहंदा मैं तेरे घर दा भी खाना नहीं खाना तेरा खाना भी हलाल दा नहीं ते मौलवी साहब हसदे हसदे अगे हो गए कहंदे ने बाबा जी फिर मैं ही रह गया मैं तुहानूं खाना खिला देना साडा ते काम ही दीन दा है असीं ते हलाल ही खाने आ अच्छा कारी साहब दसो ना कुरान पाक दी कोई आयत या नबी पाक दी हदीस है जिहड़ी तुसीं सुनी होवे पढ़ी होवे लेकिन ओहदे ते तुहाडे कोल अमल ना कीता गया होवे गारंटी देंदे हो हर कुरान दी आयत ते अमल कर दिओ ते हर हदीस ते अमल कर दिओ कारी साहब कहते ने बाबा जी एडी वड्डी गारंटी ते नहीं दी जा सकती बंदे बशराबाद दे घाटे हो जाते ने ते बाबा उठ के टुर गया है कहंदा जा रहा है मैं तुहाडे चों किसे घर दा भी खाना नहीं खा सकदा ते कहते ने बाबा गल्लां करदा करदा मस्जिद चों बाहर निकलिया है असी मगर गए हाँ सानू नजर ही नहीं आया किधर चला गया है शायद अल्लाह पाक ने फरिश्ता कलाया है जिहड़ा दसन आया है अपनियां रोजियां पाक कर लो अपने खाने दाने पाक कर लो अल्लाह अल्लाह कामों की दे कारी साहब अजे भी एक जिंदा ने एक मस्जिद का वाकया बयान करते हैं शाम के टाइम एक सफीर आ गया बुढ़ा बाबा आके जनाब मस्जिद के अंदर उन्हें अपील की थी अपील तो बाद बैठ गया सारे नमाजी चले गए ते कारी साहब कहते हैं मैं कला मस्जिद के अंदर मैं भी मस्जिद चो निकल लगा तो मेरे दिल अंदर ख्याल आया बाबा जी बैठे ने मैं खाना ही पुछ लवा मैं अगे होया मैं आखा बाबा जी खाना खाना है वो कहता जी बेटा खाना खाना है चलो ठीक है तुम बैठो तो मैं खाना लैके आना कहते मैं जल्दी च तुरन लगा तो बाबे मैनू आवाज दी कारी साहब उन्होंने जे गल सुनिया जे खाना मैं खाना है पर देसी घ्यो विच देसी मुर्गा पकाया खाना है वो कहते ने सुन के मेरा हासा निकल गया लै वेखो सी कल दा बाबा ते नखरे वेखो इहदे किड्डे है देसी कुकड़ खाना है ते देसी घ्यो विच खाना है कहते ने नाले मैं हसिया ते नाले मैं आख्या बाबा देसी कुकड़ ते मेरे कोल कोई नहीं जिवें दा हैगा है मैं ते तैनूं उवें दा खवा सकना हुण देसी कुकड़ मैं तेरे वास्ते कित्थों लैके आवां कहंदा नाले मैं हसदा
چلدا جا رہا نالے گلاں کردا کردا میں گھرے پہنچیاں واں میں جا کے بیٹھا واں تے ساڈے دروازے تے دستک ہوئی ہے بچہ گیا ہے تھوڑی دیر بعد بچہ واپس آیا او دے ہاتھ اندر ایک برتن پکڑیا ہے تے تریا آ رہا ہے تے میں آکھا بیٹا ہے کی برتن اندر ابا جی سالنے برتن دے اندر ایک بچہ ہے او دے کے چلا گیا ہے نا کہندے نے میرے قریب لے کے آیا تے میں ویکھ کے حیران رہ گیا دیسی ککڑ سی تے دیسی گھیو وچ پکیا ہویا سی میں چکیا تے لے جا کے بابے اگے رکھ دیتا بابا شاید اللہ پاک نے تیرے توکل نو اتنا پسند کیتا ہے اللہ نے تیرے توکل نو اتنا پسند کیتا ہے اللہ پاک نے تیرے لئی فرشتہ کرا کے کھانا کلا دیتا ہے نا جڑا تیرے کانفیڈنس نال آکھیا ہے سفیراں نو تے چھیتی چھیتی کو روٹی نہیں پوچھدا تے تو ککڑ منگیا رب کولوں رب نے ککڑ دے دیتا رب نے تیرے لئی شاید فرشتہ کلا دیتا ہے حضرات دی وقار انج ہو جاندا ہے انج ہو سکدا ہے انج کدی ہویا بھی ہوئے گا لیکن گل اے وے کہ رب نال تعلق پکا کرو پھر تانوں انج دے کرشمے بھی نظر آ جان گے نا نبی پاک فرماندے نے ایک بندہ پر ہر 15 دنوں تو بعد اپنے دوست ملن واسطے جاندا ہے ایک دن اللہ پاک نے ایک فرشتہ کلایا ہے وہ فرشتہ درمیان راہ وچ بیٹھ گیا ہے بندہ لگن لگا تے کہندا کدھر جاندا پیا ہے کہندا میں اپنے اس بستی وچ میرا ایک بیلی رہندا مینوں ملن جاندا پیا ہے روٹیاں دا بھکھا ہے او کہندا نہیں چاواں دا بھکھا ہے کہندا نہیں روٹیاں تے گھرے بھی کھائی دیاں نے مینوں اللہ واسطے اودے نال پیار ہے میں ملن واسطے جانا واں او کہندا میں بندہ نہیں میں فرشتہ واں تے مینوں رب نے کلایا ہے اللہ آکھیا میرے بندے نوں دس جویں اے او دے نال پیار کردا ہے میں رب دے نال پیار کرنا واں انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام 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 فرمایا رمضان المبارک کی آخری 10 راتوں میں ایک رات ہے جسے لیلۃ القدر کہا جاتا ہے جو اس رات کی عبادت کو پالے اس کے پاس فرشتے اترتے ہیں سلام پیش کرتے ہیں سلام آج بھی آ سکتے ہیں فدائے بدر پیدا کر فرشتے آپ بھی اتر سکتے ہیں تیری مدد کے لیے کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں کوئی لائق ہو تو ہم شان کہی دے کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں ڈھونڈنے والوں کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں الحمدللہ فاطر السماوات والارض جاعل الملائکۃ رسلا اولی اجنحۃ مثنی وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء ان اللہ علی کل شیء قدیر جس کے حلال ہوئے بندہ نماز دا پابند ہوئے ذکر اذکار دا پابند ہوئے نبی پاک تے درود پڑھدا ہوئے کرشمے اج بھی ویکھے جا سکتے ہیں اللہ پاک سنو عمل دی توفیق دے وآخر دعوانا